بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ جناب والا، بانی پی ٹی I دی ہسپتال منتقلی، سیکیورٹی پلان، طبی معائنہ اور ایہدے نال نال خواجہ آصف دی اک پراسرار جیہی پوسٹ نے اک نویں جیہی بحث چھیڑ دتی ہے۔ پاکستان تحریک انصاف نوں اڈیالہ جیل توں اسلام آباد دے شفا انٹرنیشنل ہسپتال منتقلی دے معاملے نے ملکی جیہڑی سیاست ہے اوہدے وچ اک واری فیر تقریباً کوئی 9.9 دا سمجھ لو زلزلہ ہی لیا دتا ہے۔ سپریم کورٹ دے حکم توں بعد جتھے حکومت دے ولوں عدالتی فیصلے دے اتے عمل درآمد دی یقین دہانی کرائی جا رہی سی، اوتھے ہی بانی پی ٹی I دی منتقلی دے طریقہ کار، سیکیورٹی دے انتظامات اور ہسپتال پہنچن توں بعد ہون والے جیہڑے طبی معائنے نیں، اوہدے متعلق مختلف مختلف اطلاعواں سامنے آندیاں پئیاں سی۔ بھئی آنیاں وی چاہیدیاں نیں، بانی پی ٹی I نیں اوہ، کوئی عام بندہ تھوڑی نا۔ ایہہ ساری ڈیٹیل اوہناں واسطے ہے۔ جناب والا، سپریم کورٹ نے 18 اگست نوں بانی پی ٹی I نوں 48 گھنٹیاں دے وچ وچ شفا انٹرنیشنل ہسپتال منتقل کرن دی ہدایت کیتی سی، جتھے اوہناں دا طبی معائنہ اور علاج کیتا جانا سی۔ عدالت نے اوہناں نوں آئندہ سماعت تک ہسپتال دے وچ رکھن اور اہل خانہ دے نال جنہاں نوں ہفتے وچ کوئی اک ادھی ملاقات دی اجازت وی دتی ہیگی ہے۔ طبی ٹیم دے وچ ماہر ڈاکٹرز دے نال نال بانی پی ٹی I دے ذاتی معالجین، اوہناں دی شمولیت وی عدالتی حکم دا حصہ ہے۔ اسلام آباد دے وچ ہائی لیول اجلاس، سیکیورٹی پلان آخری مرحلے دے وچ نیں۔ ذرائع دسدے پئے نیں کہ بانی پی ٹی I دی ہسپتال منتقلی دے حوالے نال اسلام آباد دے وچ اک اعلیٰ سطح دا اجلاس وی جاری ہے۔ سارے سر جوڑ کے بیٹھے نیں کہ کی کرنا ہے، کیسے کرنا ہے مینج اس سب صورتحال کو۔ بانی دی طبیعت نہیں ٹھیک ہے۔ اور اس اجلاس دے وچ متعلقہ ادارے، اوہناں دے اعلیٰ حکام وی شریک نیں، کیونکہ معاملہ بڑا سنگین ہے۔ اور اجلاس دے وچ اس گل دا وی جائزہ لیا جا رہیا ہے، خاص کر کے کہ بانی پی ٹی I نوں اڈیالہ جیل توں شفا انٹرنیشنل ہسپتال تک ایہہ کس طریقہ کار دے تحت منتقل کیتا جائے گا، راہ دے وچ سیکیورٹی کس ٹائپ دی ہوئے گی، کوئی مطلب کہ سیکیورٹی دے کوئی انتظامات کیتے نیں کہ نہیں کیتے گئے، سیکیورٹی کس نوعیت دی ہوئے گی اور ہسپتال دے آسے پاسے، یعنی جیویں میرا پروگرام چار چفیرے ہے، اسی طرح ہسپتال دے چار چفیرے کیہڑے انتظامات کیتے جان گے؟ ذرائع ایہہ وی کہندے پئے ہے کہ سپریم کورٹ دے تحریری احکامات موصول ہون توں بعد سیکیورٹی پلان دے اتے عملی طور دے اتے عمل درآمد شروع کیتا جائے گا۔ اور چیف کمشنر اسلام آباد دی طرفوں سب جیل توں متعلق اک ضروری نوٹیفکیشن وی جاری ہون توں بعد عمران خان نوں شفا ہسپتال منتقل کیتے جان دی توقع ہیگی ہے۔ صورتحال دی حساسیت دا اندازہ تسی اس گل توں لا سکدے ہیں کہ سابق وزیراعظم دی منتقلی محض اک طبی معائنہ نہیں ہیگی کہ بھئی بس اوہ اڈیالہ جیل چوں نکلن گے، گڈی چ بہن گے اور شفا انٹرنیشنل ہسپتال پہنچ جان گے۔ نہیں، یہ معاملہ اتنا سیدھا نہیں ہے، جھول ہے بہت سارے اس کے اندر۔ لیکن ایہدے نال نال غیر معمولی سیاسی اور سیکیورٹی پہلو وی جیہڑے نیں اوہ جڑے ہوئے نیں، تاں کر کے معاملہ کافی سنگین ہے۔ دوجے پاسے بعض حلقیاں دے وچ ایہہ وی اطلاعواں ہوا دے وچ پھری جا رہیاں نیں کہ عمران خان نوں شفا انٹرنیشنل ہسپتال پہنچن توں بعد پہلے مکمل طبی معائنے اور ضروری ٹیسٹاں دے مرحلے توں لنگھایا جائے گا۔ اس توں بعد ڈاکٹرز اوہناں دی صحت دی جیہڑی صورتحال ہے اوہدا جائزہ لین گے اور فیر طے کرن گے کہ اوہناں نوں ہسپتال دے وچ رکھ کے اوہناں دا علاج کرنا ضروری ہے یا فیر اوہناں نوں کہندے آ کہ بس ٹھیک ہے بھئی معاملہ اینا خراب نہیں ہیگا، طبیعت ٹھیک ہے تے تسی جیل لے کے جا سکدے آ، تے ایہہ طے کرن گے۔ لیکن ایہدے نال نال ایہہ وی گل واضح رہنی چاہیدی ہے کہ ایہہ اطلاعات فی الحال حتمی سرکاری فیصلے دے طور دے اتے سامنے نہیں آئیاں۔ سپریم کورٹ دے دستیاب فیصلے دے مطابق بانی پی ٹی I نوں شفا انٹرنیشنل ہسپتال منتقل کر کے طبی معائنہ اور علاج فراہم کرنا ہے اور اوہ آئندہ سماعت تک ہسپتال دے وچ رہن گے۔ بہرحال ایہہ گلاں کیتیاں جا رہیاں نیں اور ایہی نکتہ اس پورے معاملے نوں مزید اہم بنا دیندا ہے۔ کئی لوکاں واسطے تاں ایہہ دلے دیاں دھڑکناں تیز کردا پیا ہے، کئیاں دے ساہ ذرا نارمل کردا پیا ہے، کئیاں دیاں کرسیاں ہلی جا رہیاں نیں کہ یار یہ کیا چل رہا ہے۔ مطلب حالات سیاست دے کوئی اینے گردش کردے پئے نیں، صورتحال اینی سنگین ہو چکی ہے۔ بہرحال عدالت دے حکم دے تحت ہسپتال منتقلی توں بعد طبی ماہرین دی رپورٹ اور عدالتی ہدایات اگے دا کی لائحہ عمل بناندیاں نیں، کی طے کردیاں نیں، ایہہ ٹائم ہی دس سکدا ہے۔ خیبر پختونخوا دے وزیر اعلیٰ سہیل آفریدی نے سپریم کورٹ دے فیصلے دا خیر مقدم کردے ہوئے آکھیا ہے کہ اوہ عدالتی فیصلے دے اتے اللہ دا شکر ادا کردے آ کہ اللہ سوہنیا، تیری بڑی مہربانی، توں ساڈی سن لئی ہے، میں اللہ دا شکر ادا کردا۔ اور انہاں دے مطابق عوام دی آخری امید، آخری چراغ عدلیہ ہے اور انہاں نوں امید ہے کہ فیصلے دے اتے چھیتی عمل درآمد ہوئے گا۔ سہیل آفریدی نے کارکناں اور حامیاں دے نال جیہڑا نا اوہ آکھیا کہ تسی ذرا نا تھوڑا وی زیادہ کوئی ادھر ادھر پھرنا نہیں ہیگا۔ ایہہ محتاط رہن دی اپیل کردے ہوئے آکھیا کہ خاص کر کے ہسپتال دے آلے دوالے کسے وی قسم دا اکٹھ نہیں مارنا ہیگا تسی، اکٹھے نہیں ہو جانا چار چار بندے۔ اور انہاں نے ایہہ وی آکھیا کہ ایسا کوئی قدم نہیں چکنا جیہدے نال جیہڑا نا اوہ عدالت دے فیصلے دی کوئی توہین ہووے۔ تے انہاں نے اس خدشے دا وی نال نال اظہار کر دتا ہے کہ دیکھو بھئی، اسی تاں اپنے کارکناں نوں کر دتا ہے محتاط، لیکن بعض عناصر صورتحال نوں خراب کرنگے یا اس فیصلے نوں سبوتاژ کرن دی کوشش وی کرنگے، تے اس واسطے ایسے عناصر دی جیہڑا نا اوہ نشاندہی کرنی چاہیدی ہے کہ کون کردے آ۔ ایہہ بیان اس لحاظ نال وی بڑا اہم ہے کہ پی ٹی I قیادت نے وی عدالتی فیصلے توں بعد کارکناں نوں پرامن رہن دی اور پارٹی رہنماواں دی ہدایت دے اتے عمل کرن دا پیغام دتا ہے۔ وفاقی وزیر طارق فضل چوہدری نے سینیٹ اجلاس دے وچ اظہار خیال کیتا ہے اور آکھیا ہے کہ حکومت سپریم کورٹ دے فیصلے دے اتے منوں من، یعنی دلوں عمل کرے گی۔ اور انہاں دا کہنا سی کہ بانی پی ٹی I دے مقدمات عدالتاں دے وچ ہیگے نیں اور انہاں عدالتاں نوں انہاں مقدمات دا فیصلہ کرنا ہے اور ظاہری گل ہے انہاں عدالتاں نے ہی کرنا ہے۔ انہاں نے ماضی دے وچ پی ٹی I دے ولوں عدلیہ دے اتے تنقید دا حوالہ وی دتا اور آکھیا کہ پرتشدد احتجاج دے نال سیاسی مسائل حل نہیں ہو سکدے۔ حکومت دے ولوں عدالتی حکم دے اتے عمل درآمد دی ایہہ یقین دہانی اس ویلے سامنے آئی ہے جدوں بانی پی ٹی I دی ہسپتال منتقلی ملک دے وچ اک وڈے سیاسی موضوع دے وچ تبدیل ہو گئی ہے۔ پی ٹی I دے سینیٹر عون عباس نے جیہڑا نا اوہ سپریم کورٹ دے وچ جیہڑا فیصلہ ہویا ہے، اوہدا خیر مقدم کردے ہوئے آکھیا ہے کہ اس نویں سیاسی سفر دا آغاز ایہنوں قرار دتا جا رہیا ہے کہ بھئی ایہہ نواں اک سفر شروع ہو گیا۔ اور انہاں دے مطابق 17 ستمبر تک عمران خان نوں ہسپتال دے وچ رکھن دا حکم وی دتا گیا ہے اور پارٹی عدالتی فیصلے دے اتے شکر گزار ہے۔ ادھر دوجے پاسے کی ہویا پیا ہے؟ وزیر دفاع خواجہ آصف نے سوشل میڈیا دے اتے اک ایسی پوسٹ شیئر کر دتی ہے جنہے آکھیا کہ بھئی ایہہ کیا، کئی حلقے پریشان ہو گئے نیں۔ اس پوسٹ نوں اک الگ ہی انداز وچ دیکھیا جا رہیا ہے، کیونکہ پوسٹ دے براہ راست بانی پی ٹی I دی ہسپتال منتقلی دے متعلق کوئی واضح تصدیق سامنے تاں نہیں آئی، لیکن موجودہ سیاسی ماحول دے وچ اس توں بعد سوشل میڈیا دے اتے اک، جیہنوں کہندے نا قیاس آرائیاں جیہیاں، اوہ کافی تیز ہو گئیاں نیں، افواہاں تیز ہو گئیاں نیں۔ خواجہ آصف ماضی دے وچ وی پی ٹی I توں متعلق آپدے اک سخت اور بعض اوقات کافی طنزیہ تبصریاں دے کر کے ہمیشہ خبراں دی زینت رہندے آ، اوہ سرخیاں چ رہندے آ۔ اور سماجی رابطے دی ویب سائٹ ایکس دے اتے خواجہ آصف نے لکھیا ہے کہ عمران خان نوں عدلیہ توں غیر معمولی ریلیف ملیا ہے، جیہدے اتے پوری جماعت نے فیصلے دے اتے جشن وی منایا ہے۔ انہاں نے لکھیا ہے کہ پی ٹی I دا جشن جیہڑا ہے اوہ شدید خواہش دا عکاس وی ہیگا کہ کسے طرح ایہہ تسی دیکھ سکدے آ کہ بھئی اک نااہل شدہ بانی ہے، اوہنوں جیل توں کڈھیا جائے۔ وزیر دفاع نے آکھیا کہ ایہہ قدرت دا انتقام سمجھ لو، ایہہ قدرت دا انتقام ہے کہ تکبر دے ہمالیہ پہاڑ توں اج مارگلہ دیاں پہاڑیاں وی واہوا اچیاں نیں۔ خواجہ آصف نے تنقید توں بعد ایہہ وی چیز آکھی ہے کہ میری دل توں دعا ہیگی کہ اللہ تعالیٰ بانی پی ٹی I نوں تمام بیماریاں توں اک شفا بخشے، اور نال آمین وی کہیا انہاں نے۔ اسی تناظر دے وچ انہاں دی کسے وی مبہم یا مختصر پوسٹ دی سیاسی حلقیاں دے اتے جیہڑا نا فوری طور دے اتے کسے وڈے اشارے دے ول نوں دیکھیا جا رہیا ہے کہ بھئی ہو سکدا ہے کہ کوئی وڈا اشارہ وی ہیگا ایہدے وچ۔ بانی پی ٹی I دی ہسپتال منتقلی ہن صرف اور صرف ایہہ سوال نہیں رہی کہ انہاں نوں جیل توں ہسپتال کدوں لے کے جائے گا یا کی سسٹم بنے گا انہاں دا۔ اصل جیہڑا گل ہے نا، اوہ اس چیز دے اتے توجہ بندی ہے کہ انہاں دی منتقلی جیہڑی ہے اوہ کس انداز دے وچ ہوندی پئی ہے، سیکیورٹی کس طرح دی رکھی جائے گی، ڈاکٹرز کی رپورٹ دیندے پئے ہے یا کی رپورٹ دین گے، عدالت دے حکم توں بعد انہاں دا علاج جیہڑا ہے نا اوہ اور قیام جیہڑا ہے ایہہ کس طرح اگے ودھے گا۔ بین الاقوامی میڈیا نے وی سپریم کورٹ دے حکم نوں اک اہم پیش رفت قرار دتا ہے اور بہت سارے جیہڑے خبر رساں ادارے نیں بین الاقوامی، رپورٹ کردے پئے نیں کہ عدالت نے عمران خان نوں صحت توں متعلق خدشات دے کر کے جیل توں اک نجی ہسپتال دے وچ منتقل کرن دا حکم دتا ہے، جدکہ انہاں دی صحت اور طبی سہولیات دا معاملہ ایہہ لمے عرصے توں سیاسی بحث دا حصہ رہیا ہے۔ ہن نظراں ظاہری گل نیں اسلام آباد دے اتے جمیاں ہوئیاں نیں۔ اک پاسے حکومت عدالتی حکم دے اتے عمل درآمد دی یقین دہانی کراندی پئی ہے، دوجے پاسے پی ٹی I ایہنوں انصاف دے ول اک اہم قدم قرار دیندی پئی ہے، جدکہ سیکیورٹی ادارے ممکنہ حساس صورتحال توں نبڑن واسطے تیاری کردے پئے۔ سب توں اہم سوال ایہہ وی ہے کہ بانی پی ٹی I شفا ہسپتال پہنچن توں بعد ڈاکٹرز دی نگرانی دے وچ کنے عرصے تک رہن گے اور طبی معائنے توں بعد اگلا فیصلہ کی ہوئے گا؟ اگلا فیصلہ واپس اڈیالہ یا فیر منی گل، ایہہ آؤن والا وقت دسے گا۔ اک بریک لینے، بریک توں بعد پروگرام جاری ہے۔ Welcome back ناظرین۔ اک تاں پاکستان دے وچ بڑی ہلچل ہے، دوجے پاسے مشرق وسطیٰ دے وچ جیہڑی جنگ لگی ہوئی ہے، اوہ ہر لنگھدے دن دے نال مزید ودھدی پئی ہے، ختم نہیں ہوندی پئی اور ایہدے اثرات اک نویں محاذ دے اتے پہنچ گئے ہے اور ہر چیز نوں آپدی لپیٹ وچ لیندے پئے ہے۔ اک پاسے ایران امریکہ دے درمیان کشیدگی دوبارہ خطرناک حد تک جیہڑا نا ودھدی پئی ہے، دوجے پاسے خلیجی ممالک ہووے، انہاں دے وچ وی جیہڑا تنازعہ ہے نا، اوہ براہ راست جیہڑے اوہدے اثرات نیں، اوہدے توں اوہ خود نوں محفوظ رکھن دی کوشش کردے پئے ہے۔ اور اسی دوران شام دے وچ اسرائیل دے اک تازہ حملے نے ترکی اور اسرائیل نوں فیر اک واری اک دوجے دے آمنے سامنے لیا کے کھڑا کرتا ہے۔ یعنی معاملہ ہن صرف ایران، امریکہ اور اسرائیل تک محدود نہیں رہیا، بلکہ خطہ اک ایسے خطرناک جال دے وچ پھسدا ہویا دکھائی دیندا پیا ہے، جتھے اک محاذ دے اتے ہون والی پیش رفت دوجے محاذ دے اتے وی اثر پاندی پئی ہے۔ سب توں پہلے آپاں گل کردے ہاں متحدہ عرب امارات دی، کیونکہ اج دی سب توں وڈی اہم خبر ایہی ہے کہ امارات نے ایران دے نال تمام جیہڑے تجارتی، کاروباری اور مالی معاملات جیہڑے نیں، اوہ غیر معینہ مدت واسطے معطل کرن دا اعلان کرتا ہے کہ بھئی آگے چل نہیں سکتے ہم لوگ۔ اور ایہہ فیصلہ اوس ویلے سامنے آیا جدوں اماراتی حکام نے دعویٰ کیتا کہ ایران توں داغے گئے دو بیلسٹک میزائل امارات دے ول آئے نیں، جنہاں دے وچ اک اماراتی سمندری حدود دے وچ ڈگیا، جدکہ دوجا جیہڑا ہے اوہ سمندر دے وچ ڈگیا۔ ایران نے اس الزام دی تردید کیتی ہے اور آکھیا ہے کہ اوہنے امارات نوں نشانہ نہیں بنایا۔ اور ہن ایتھے اصل سوال ایہہ ہے کہ اگر ایران اور امارات دے درمیان پہلے ہی کشیدگی موجود سی اور ہیگی سی، تاں فیر تجارت اور مالی معاملات مکمل طور دے اتے معطل کرن دا فیصلہ ایہہ اینا اہم کیوں ہے؟ وجہ کی ہے ایہدی؟ ایہدی وجہ ایہہ ہے کہ ایران اور خلیجی ریاستاں دے تعلقات صرف اور صرف سیاسی نہیں، بلکہ انتہائی اہم معاشی روابط وی رکھدے ہے۔ امارات خاص کر کے خطے دے وچ تجارت اور کاروبار دا اک بہت وڈا مرکز ہے، جدکہ ایران دے ولوں وی اک خلیجی راستے اور بالخصوص جیہڑا ہے نا دبئی دے نال تجارتی روابط ہمیشہ توں اہم رہے نیں۔ اور ایہی گل ہے کہ جدوں ابوظہبی کہندا ہے کہ ایران دے نال تمام تجارتی اور مالی لین دین جیہڑا ہے نا اوہ روک دتا جائے گا، تاں ایہدا اثر جیہڑا ہے اوہ صرف سفارتی سطح دے اتے نہیں، بلکہ کاروباری اور معاشی سطح دے اتے وی پیندا ہے۔ اور ایہی اس چیز نوں دلچسپ بناؤندا ہے کہ ایران مسلسل ایہہ موقف اختیار کردا آیا ہے کہ خلیجی ممالک نوں امریکہ اور اسرائیل واسطے اپنی جیہڑی سرزمین ہے یا فضائی حدود ہے، اوہ استعمال نہیں ہون دینی چاہیدی۔ دوجے پاسے جیہڑے خلیجی ممالک ہے، اوہ کہندے ہے کہ اوہ اس جنگ دے وچ فریق نہیں بننا چاہندے ہیگے اور اوہ آپدی سرزمین نوں کسے دے اتے وی حملے واسطے استعمال نہیں ہون دینا چاہندے۔ لیکن ہن اگر ایران دے ولوں وی جیہڑا نا اوہ میزائل حملے دا الزام سامنے آندا ہے، چاہے ایران ایہنوں تسلیم کرے یا نہ کرے، تاں خلیجی ریاستاں واسطے آپدے دفاع اور امریکہ دے نال سیکیورٹی تعاون نوں مزید مضبوط کرنا تقریباً ناگزیر ہو جاندا ہے۔ اور اسی پوری صورتحال دا سب توں وڈا مرکز ہیگا ہے آبنائے ہرمز۔ آبنائے ہرمز دنیا واسطے صرف اور صرف اک سمندری راہ نہیں، بلکہ اک عالمی توانائی دی اک شاہرگ سمجھیا جا رہیا ہے۔ ایہہ جنا رولا بنیا پیا نا، ایہہ آبنائے ہرمز دے کر کے ہی بنیا۔ دنیا دے تیل اور LNG دے اک وڈے حصے دی جیہڑی نقل و حرکت ہے، اوہ اسی راہ تھانی ہوندی ہے۔ اور اسی واسطے جدوں ایران کہندا ہے کہ آبنائے ہرمز اوس ویلے تک نہیں کھلے گی جدوں تک امریکہ اوہدیاں پوریاں شرطاں نہیں مندا، تاں ایہدا مطلب صرف ایران اور امریکہ دے درمیان اک سیاسی تنازعہ نہیں ہے، بلکہ پوری عالمی معیشت واسطے اک بہت وڈا خطرہ ہے۔ ایران دے ولوں ایہہ شرائط سامنے آئیاں نیں کہ انہاں دے وچ امریکہ دی طرفوں ایرانی بندرگاہاں دی جیہڑی ناکہ بندی اوہ ختم کرو، تیل دے اتے پابندیاں اوہ چکو، منجمد جیہڑے ایرانی اثاثے نیں انہاں نوں بحال کرو اور فوجی دھمکیاں اور کارروائیاں ایہہ فوری طور دے اتے روک دو۔ ایہہ شرطاں شامل نیں۔ یعنی تہران دا پیغام کافی واضح ہے کہ اگر امریکہ چاہندا ہے کہ آبنائے ہرمز دوبارہ اک معمول دے مطابق کھلے، تاں پہلے فیر واشنگٹن نوں ایران دے نال کیتے گئے آپدے عبوری معاہدے دی شرائط دے اتے واپس آنا پئے گا۔ جیہڑیاں منیاں سی چیزاں، اوہ تسی توڑیاں، ہن دوبارہ واپس آؤ۔ لیکن جناب والا، ایتھے مسئلہ ایہہ ہے کہ امریکہ اور ایران دونوں ایس ویلے اک دوجے توں رعایت لین دی پوزیشن دے وچ نظر آندے پئے ہے۔ اگر تسی کہو کہ رعایت دین دی پوزیشن دے وچ ہے، تاں تے رعایت دین دی پوزیشن دے وچ بالکل نہیں ہیگے۔ امریکہ دا موقف ہے کہ ایران دے اتے دباؤ جیہڑا ہے اوہ برقرار رکھیا جائے گا، جد کہ ایران کہندا پیا ہے کہ اگر سفارتکاری ناکام ہوئی تاں اوہ مزید سخت اقدامات کرے گا۔ اور ایرانی حکام تاں پہلے ہی خبردار کر چکے نیں کہ اگر امریکہ معاہدے دے اتے عمل درآمد نہیں کردا تاں ایران جیہڑا ہے اوہ فوجی طور دے اتے اک مزید سخت جواب وی دیوے گا۔ اوہدا فوری اثر جیہڑا ہے اوہ عالمی مارکیٹ دے اتے نظر آئے گا۔ ساڈے اتے تاں بہت زیادہ نظر آندا ہے، پاکستان دے اتے۔ آبنائے ہرمز دے مستقبل دے بارے دے وچ غیر یقینی صورتحال نے تیل دیاں قیمتاں نوں دوبارہ جیہڑا نا اوہ اتے ول دھکیلنا شروع کر دتا ہے۔ ایون کہ 19 اگست نوں برینٹ خام تیل دی قیمت تقریباً 91 ڈالر فی بیرل توں اتے چلی گئی ہے، جدکہ جیہڑا امریکی خام تیل ہے اوہ وی تقریباً 85 ڈالر فی بیرل تک گیا۔ اور ہن ذرا تسی امریکہ واسطے اس جنگ دی اک ہور جیہڑی وڈی قیمت اگر تسی اوہ دیکھو تاں امریکہ دے اسٹریٹجک پیٹرولیم ریزرو یعنی ہنگامی تیل دے ذخائر جیہڑے نیں اوہناں دے وچ 1983 توں بعد کافی جیہڑی کمی ہے اوہ دیکھی گئی ہے، بلکہ کم ترین سطح تک پہنچ گئی ہے۔ اور تازہ ترین اعداد و شمار دے مطابق امریکی اسٹریٹجک ذخائر دے وچ تقریباً 298.7 ملین بیرل تیل رہ گیا ہے، یعنی ایہہ پہلی واری 300 ملین بیرل توں وی تھلے آیا ہے۔ جدوں 1983 دے وچ ایہدا ریکارڈ موجود ہیگا ہے اور تسی دیکھ سکدے ہو کہ سال دے آغاز دے وچ ایہی ذخائر جیہڑے نیں اوہ تقریباً 415 ملین بیرل سی۔ تاں تسی اس فرق نوں سمجھو کہ صرف چند ہی مہینیاں دے وچ امریکہ نے آپدے ہنگامی جیہڑے ذخیرے سی، اوہناں دے وچ بہت وڈی مقدار جیہڑی نا اوہ مارکیٹ دے وچ پا دتی، تاکہ جنگ دے نتیجے دے وچ پیدا ہون والی عالمی سپلائی دی جیہڑی کمی ہے اور قیمتاں دا جیہڑا دباؤ ہے، اوہ گھٹ کیتا جا سکے۔ مارچ دے وچ امریکی انتظامیہ نے مجموعی طور دے اتے 172 ملین بیرل تک جاری جیہڑا نا اوہ کرن دی ایہنوں اجازت دتی ہے۔ مقصد کی ہے؟ مقصد ایہہ ہے کہ عالمی مارکیٹ تے جیہڑا تیل ہے، اوہدی فراہمی برقرار رہے، لیکن کدوں تک؟ اور اگر تیل دیاں قیمتاں دے اتے قابو کرنا ہے، کدوں تک؟ اگر آبنائے ہرمز مزید جیہڑا نا اوہ 6 مہینے تک بند رہندی ہے، تاں کی امریکہ ایسے طرح کردا رہے گا؟ امریکہ دے آپدے تیل دے ذخائر وی ختم ہو جان گے۔ اگر جنگ لمبی ہوندی ہے تاں مسئلہ صرف ایہہ نہیں ہے کہ تیل مہنگا ہو جائے گا، اصل مسئلہ ایہہ وی ہوندا ہے کہ ہنگامی ذخائر جیہڑے نیں اوہ دوبارہ بھرن دے وچ وی وقت لگے گا۔ ایہی گل ہے کہ جیہڑا امریکہ اس طرح کردا پھردا ہے، اس بحران دے وچوں نکلے گا کیویں؟ اوہنوں کس طرح استعمال کرے گا؟ ایران دے نال جاری جیہڑا تنازعہ ہے، اوہ صرف اور صرف میزائلاں، جنگی جہازاں اور آبنائے ہرمز دا مسئلہ نہیں ہے۔ ایہہ امریکہ دی توانائی دی حکمت عملی اور عالمی تیل مارکیٹ واسطے وی اک بہت وڈا امتحان بن چکیا ہے۔ اور ایہی وجہ ہے کہ اگر آبنائے ہرمز طویل عرصے تک معمول دے مطابق نہ کھلی تاں ایہدا اثر صرف امریکہ اور ایران تک نہیں رہے گا۔ پاکستان، بھارت، چین، جاپان، جنوبی کوریا اور یورپ سمیت دنیا دیاں وڈیاں وڈیاں جیہڑیاں معاشی توانائیاں نیں نا، اوہ ہل جان گیاں۔ اوتھے قیمتاں اور سپلائی جیہڑے نا اوہ دباؤ چ آئے گی اور مزید متاثر ہوئے گی، کیونکہ تیل مہنگا ہوندا ہے تاں صرف تیل مہنگا نہیں ہوندا، ٹرانسپورٹ وی مہنگی ہوندی ہے، بجلی وی مہنگی ہوندی ہے، صنعت دے اخراجات وی ودھدے نیں، درآمدی بل وی ودھدا ہے اور بالآخر عام آدمی دی جیب دے اتے وی اثر پیندا ہے۔ لیکن کہانی جناب والا ایتھے ختم نہیں ہوندی کہ بھئی تسی کہو کہ بھئی ایتھے ہن فل سٹاپ لگ گیا۔ نہیں، ایہہ ڈاٹ ڈاٹ ہے، کہانی چل سو چل ہے، کیونکہ ایسے دوران شام دے وچ اک ہور خطرناک پیش رفت ہو گئی، جنہے اسرائیل اور ترکی نوں لیا کے کھڑا کرتا اک دوجے دے سامنے۔ اسرائیل نے شام دے شمال مغربی علاقے دے وچ ابو الظہور ایئر بیس دے اتے حملے کیتے۔ رپورٹس ایہہ دسدیاں پئیاں نیں کہ اٹھ اسرائیلی فضائی حملیاں دے وچ ایئر بیس دے رن وے اور سٹوریج تنصیبات نوں نقصان پہنچیا۔ اور اسرائیل دی ولوں وی بعد دے وچ ایہہ موقف سامنے آیا کہ خدشہ سی کہ ترکی شام دے اس ایئر بیس دے اتے آپدی فوج تعینات کرن دا منصوبہ بناندا پیا ہے کہ ساڈی فوج آ جاوے ایتھے۔ اور اسرائیل نے ایہنوں آپدی سلامتی واسطے خطرہ قرار دتا ہے۔ ترکی نے اسرائیلی کارروائیاں دی شدید مذمت کیتی ہے اور اسرائیلی موقف نوں مسترد کیتا ہے اور انکارا دا کہنا ہے کہ شام دی سرزمین دے اتے اس طرح دے حملے خطے دے وچ امن نہیں لے کے آ سکدے، بلکہ مزید عدم استحکام پیدا کرن گے۔ انٹرسٹنگ گل ایہہ ہے کہ اس واقعے دے اتے امریکہ دے ولوں وی اسرائیل دے واسطے اک نسبتاً سخت جیہی زبان استعمال ہوئی ہے اور امریکی نمائندے نے ایہنوں غیر ضروری کشیدگی قرار دتا ہے کہ بھئی ایویں خواہ مخواہ شروع ہو گئے تسی۔ واشنگٹن ہن اسرائیل، ترکی اور شام دے درمیان اک ایسا رابطہ نظام بناؤن دی کوشش کردا پیا ہے کہ جیہدے وچ مستقل طور تے اتے کسے فوجی غلط فہمی یا کوئی براہ راست تصادم جیہڑا ہے اوہ نہ ہووے اور اوہنوں روکیا جاوے۔ اور جناب والا، ایہی اوہ مقام ہے جتھے صورتحال واقعی خطرناک ہو جاندی ہے، کیونکہ ترکی کوئی عام علاقائی ملک نہیں ہے، اوہ نیٹو دا رکن وی ہیگا اور شام دے نال براہ راست سرحد وی رکھدا ہیگا۔ دوجے پاسے اسرائیل شام دے وچ آپدی سیکیورٹی دے نام دے اُتے مسلسل کارروائیاں کیتی جاندا ہے کہ بھئی مجھے بڑا خطرہ ہے اور ڈر ہے۔ ہن اگر ترکی شام دے وچ آپدے فوجی اثر رسوخ نوں ودھاندا ہے اور اسرائیل ایہنوں اپنے واسطے خطرہ سمجھدا ہے، تاں دوناں دے درمیان براہ راست مزید کشیدگی ودھ سکدی ہے۔ یعنی اک پاسے ایران اور امریکہ دے درمیان کشیدگی، دوجے پاسے ہن کی کریے، ایران اور خلیجی ریاستاں دے تعلقات اوہ وگڑی جا رہے نیں، تیجے پاسے آبنائے ہرمز دا بحران اور چوتھے پاسے شام اور اسرائیل اور ترکی دے مفادات دا ٹکراؤ۔ ایہہ سارا کچھ اگر تسی دیکھو تاں ایہہ الگ الگ جیہڑے بلاکس نیں، الگ الگ واقعات دکھائی دیندے پئے آ، لیکن حقیقت دے وچ ایہہ اک ہی وڈے علاقائی بحران دے مختلف حصے وی نیں۔ سب توں اہم سوال ایہہ ہے کہ آخر اس بحران دا اختتام کتھے ہوئے گا؟ کی امریکہ اور ایران دوبارہ مذاکرات دی ٹیبل دے اُتے آ کے بہن گے، گل بات کرن گے یا نہیں؟ کی ایران آبنائے ہرمز نوں دوبارہ مکمل طور دے اُتے کھولن واسطے منے گا یا نہیں؟ کی امریکہ آپدیاں جیہڑیاں پابندیاں نیں اور ناکہ بندیاں نیں، انہاں دے حوالے دے وچ کوئی رعایت، کوئی گنجائش دے گا یا نہیں؟ کی امارات اور ایران دے درمیان تجارت دوبارہ بحال ہوئے گی کہ نہیں؟ اور سب توں ودھ کے پتہ کی ہے؟ سب توں ودھ کے ایہہ ہے کہ کی شام اک ہور علاقائی محاذ بنن توں بچ جائے گا؟ فی الحال اشارے زیادہ تاں حوصلہ نہیں دیندے پئے۔ ایران کہندا پیا ہے کہ آبنائے ہرمز امریکہ دیاں شرطاں جیہڑیاں نا اوہ منے گی نہیں، اوہ پہلے اپنیاں شرائط ایران اپنیاں پوریاں کرے گا، امریکہ نوں مننیاں پینگیاں ساڈیاں شرطاں، فیر کھولاں گے۔ امریکہ دوجے پاسے دباؤ جیہڑا نا اوہ گھٹ کرن واسطے، جیہڑا اوہ تیار کرن واسطے نظر نہیں آندا پیا کہ دباؤ گھٹ کرے، کیونکہ اوہ مننا نہیں چاہندا کہ یار میری شکست ہوندی پئی ہے۔ جد کہ اسرائیل اور ترکی دے درمیان شام دے معاملے دے اُتے اعتماد دی وی کمی مسلسل ودھدی پئی ہے۔ اور اس پوری صورتحال دے وچ اک چیز بالکل واضح ہیگی ہے کہ جنگ صرف میدان جنگ دے وچ نہیں لڑی جاندی۔ جنگ دا اثر بندرگاہواں دے اُتے وی ہوندا ہے، تیل دیاں قیمتاں دے اُتے وی ہوندا ہے، بینکنگ دے اُتے وی ہوندا ہے، تجارت دے اُتے وی ہوندا ہے، عالمی سفارتکاری دے اُتے وی ہوندا ہے اور عام بندے دے کچن دے اُتے وی ہوندا ہے، بجٹ دے اُتے وی ہوندا ہے۔ اج اگر ایران اور امریکہ آبنائے ہرمز دے اُتے اک دوجے نوں دباؤ دے وچ لیاؤن دی کوشش کردے آ تاں ایہدا اثر ہزاراں میل بیٹھے بہت سارے ملکاں دے اُتے وی پیندا پیا، جو اس جنگ دا ہر حصہ ہی نہیں ہیگے، جو اس جنگ دے حق وچ ہی نہیں ہیگے۔ اگر تیل مہنگا ہوندا ہے تاں one and only top of the list Pakistan, جیہدے درآمدی ملک واسطے وی بہت سارے مشکلات پیدا ہو جاندیاں نیں۔ اور اگر عالمی شپنگ متاثر ہوندی ہے تاں درآمدی اشیاء مہنگیاں ہو سکدیاں نیں۔ اور اگر بحران مزید پھیلدا گیا تاں دنیا واسطے ایہہ خطرہ بہت وڈا بن جائے گا۔ ایہہ اک محدود جنگ جیہڑی اوہ کئی محاذاں دے اُتے پھیل جائے گی۔ اس واسطے ضرورت جیہڑی نا اسی چیز دی ہے کہ اس حملے نوں اور اس جنگ نوں روکیا جاوے۔ اصل جنگ ایہہ وی ہے کہ کون پہلے معاشی اور سفارتی دباؤ دے سامنے جھکدا ہے۔ ایران آبنائے ہرمز نوں آپدے سب توں وڈے دباؤ دے آلے دے طور تے استعمال کردا پیا اور ایہدے نال نال امریکہ اقتصادی اور عسکری دباؤ دے ذریعے ایران نوں پچھے ہٹاؤن دی کوشش کردا پیا۔ خلیجی ممالک آپدے آپ نوں اس تنازعے توں محفوظ رکھن واسطے سخت فیصلے وی کردے پئے نیں اور شام اک واری فیر وڈی طاقتاں اور علاقائی طاقتاں دی جیہڑی رسہ کشی ہے، اوہدا میدان بندا ہویا وی نظر آ رہیا ہے۔ اگلا قدم کون چکدا ہے؟ سب توں وڈی گل ایہہ ہے کہ اگلا قدم مذاکرات ول کون چکدا ہے یا اک ہور محاذ جنگ دے ول ہوئے گا؟ کیونکہ اس ویلے مشرق وسطیٰ دے وچ سب توں خطرناک چیز صرف میزائل نہیں، بلکہ اوہ غلط فیصلہ ہے جو اک پورے خطے نوں اک نویں جنگ دے وچ لے کے جا سکدا ہے۔ اور خطہ ایہہ جنگ افورڈ نہیں کر سکدا۔ ایہہ جنگ کسے دے وی مفاد وچ نہیں ہیگی، کسے دے فائدے وچ نہیں ہیگی۔ بہرحال، اک بریک لینے آں۔ بریک توں بعد جیہڑا ساڈے پاکستان چ اک محاذ کھلیا ہویا ہے، اک جماعت اسلامی دا جیہڑا احتجاج چل رہیا ہے، ایہدے بارے چ گل بات کراں گے، لیکن اس بریک توں بعد۔ Welcome back ناظرین۔ اور پٹرول مہنگا ہون دے کر کے جماعت اسلامی نے آکھیا بھئی چلو لاہور چلدے آں تے اوتھے ڈیرے لا لینے آں تے حکومت نوں گوڈے ٹیکن تے مجبور کر داں گے، روٹی وی سستی کراں گے، پٹرول وی سستا کراواں گے۔ حکومت کیوں نہیں منے گی؟ حکومت منے گی ساڈی، کیوں نہیں منے گی؟ لیکن ہویا کچھ الٹ ہی ہو گیا ویسے۔ لیکن اگلا قدم کی ہوئے گا؟ پٹرولیم مصنوعات دیاں قیمتاں جیہڑیاں نیں اوہ تاں ودھ گئیاں نیں۔ عوام دے اتے جیہڑا مہنگائی دا جیہڑا دباؤ ہے، بوجھ ہے، پہاڑ ہے، پتھر ہے، اوہ مزید ودھ گئے نیں۔ جد کہ جماعت اسلامی نے حکومت دے خلاف احتجاج کیتا، دائرہ کار مزید وسیع کر کے وارننگ دتی اور حکومت دے ولوں پٹرول اور ہائی سپیڈ ڈیزل دیاں قیمتاں دے وچ اضافہ کیتا گیا ہے۔ یعنی اوہی گل ہے کہ تاریخ پہ تاریخ، تاریخ پہ تاریخ، انصاف کب ملے گا جج صاحب؟ اوہ انصاف تاں ملیا نہیں، اتوں اوہناں نے کہہ تا کہ ایہہ چکو قیمتاں تے ایہہ لے جاؤ۔ پٹرولیم مصنوعات دیاں قیمتاں دے وچ اضافے نوں جماعت اسلامی نے مسترد کردے ہوئے حکومت دے اتے ایہہ چیز آکھی ہے کہ فوری طور دے اتے جیہڑی تسیں ایہہ قیمتاں ودھائیاں نیں، پہلے تاں ایہہ واپس لؤ آپدیاں، کیونکہ تسیں جیہڑی پہلے قیمت مقرر کیتی سی، اسیں تاں تہاڈی اوہ جیہڑا نا اوہ گھٹ کران واسطے آئے سی۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمن دا ایہہ کہنا ہے کہ عوام پہلے ہی جیہڑا ہے نا اوہ مہنگی بجلی دے جیہڑے بھاری بل نیں اور جیہڑے تہاڈے ٹیکس نیں، ایہناں دے تھلے دبی پئی ہے اور اس طرح دی صورتحال دے وچ مزید پٹرول مہنگا کرنا، ایہہ سمجھ لؤ کہ عوام نوں نا پھاہے لان دے مترادف ہے۔ حافظ نعیم الرحمن نے حکومت نوں خبردار کیتا ہے کہ I am F دے دباؤ دا ایہہ بہانہ جیہا بنا کے عوام نوں مزید مشکلات دے وچ نہ پاؤ، تہاڈی بڑی مہربانی۔ جماعت اسلامی دے ولوں پٹرول دیاں قیمتاں دے وچ اضافے اور اضافی لیوی دے خلاف احتجاج دا سلسلہ شروع کر دتا گیا ہے۔ لاہور سمیت صوبائی دارالحکومتاں اور ملک دے مختلف علاقیاں دے وچ احتجاجی دھرنے اوہ وی دتے جا رہے نیں۔ جماعت اسلامی دا کہنا ہے کہ اگر حکومت نے عوامی مطالبات تسلیم نہ کیتے تاں احتجاج دا دائرہ کار مزید وسیع کیتا جائے گا۔ اور پارٹی قیادت دے مطابق اگلے مرحلے دے وچ احتجاج جیہڑا ہے، اوہ تسیں کی سمجھدے ہو کہ صرف ایہناں وڈیاں شہراں وچ ہی محدود ہوئے گا؟ نہیں، ایہہ احتجاج گلیاں وچ جاوے گا، محلیاں وچ جاوے گا اور فیر ہولی ہولی پورے پاکستان دے وچ پھیل جائے گا۔ اور سب توں اہم سوال ایہہ ہے کہ اگر حکومت نے پٹرول دیاں قیمتاں واپس نہ لئیاں تے جماعت اسلامی کرے گی کی ویسے، کر کی لوے گی ویسے؟ ایہہ کئی دفعہ تسیں دیکھدے او لکھیا ہوندا ہے بھئی چلو چلو لاہور چلو، چلو چلو اسلام آباد چلو۔ ایہہ مہنگائی جیہڑی ہے اوہ مسلسل ودھ جاندی ہے۔ میں تاں کہنی آں کہ اگر دو کو دن ایہناں نے ڈیرے ہور لا لئے تاں ایہہ نہ ہووے کہ 500 روپیہ لیٹر پٹرول پہنچ جاوے۔ جماعت اسلامی نے پہلے ہی خیر واضح کیتا ہے کہ مطالبات تسلیم نہ ساڈے کیتے گئے تاں اسیں احتجاج نوں اگلے مرحلے تک لے کے جاواں گے۔ ہن اگلا مرحلہ تسیں سوچدے پئے او کہ بھئی ایہہ کی ہو سکدا ہے؟ اگلا مرحلہ آبویئسلی ساڈے ملک دے وچ شٹر ڈاؤن، پہیہ جام ہڑتال، یعنی جیہڑیاں ماڑیاں موٹیاں ساہواں چلدیاں پئیاں نیں، اوہ وی روک دینی ہے۔ مینوں سمجھ نہیں آندی، اک پاسے حکومت دی ایہہ صورتحال چلدی ہے، دوجے پاسے ایہہ جماعتاں نکلیاں آندیاں نیں۔ ہن میرے خیال چ حافظ نعیم الرحمن صاحب نوں تاں پٹرول دے بارے چ کوئی تنگی نہیں ہوئے گی۔ مینوں نہیں لگدا ویسے کہ اوہ تاں خود کہندے نیں کہ میں تاں عوامی بندہ، میں تاں عوام واسطے نکلنا۔ ورنہ حافظ صاحب نوں کی ضرورت ہے سڑکاں دے اتے وچارے نوں پھرن دی؟ اوہ تاں عوام واسطے نکلدا ہے نا، اوہدی بحالی واسطے نکلدا ہے۔ بہرحال جیہڑے ایہہ موجودہ دھرنے اور احتجاج نیں، اگر حکومت واسطے کوئی دباؤ پیدا کرن دے وچ ناکام رہے، تاں گل ایہہ ہے کہ جماعت اسلامی ملک گیر سطح دے اتے کاروباری مراکز اور ٹرانسپورٹ بند کرن دے ول جاندی پئی ہے۔ ایہہ اقدام حکومت واسطے اک بہت وڈا سیاسی اور معاشی چیلنج وی بن سکدا ہے، کیونکہ پہیہ جام اور شٹر ڈاؤن the براہ راست اثر صرف اور صرف اک دو لوکاں تے نہیں ہوندا، کاروبار، ٹرانسپورٹ اور روزمرہ زندگی دے اتے وی پیندا ہے۔ حافظ نعیم الرحمن نے حکومت نوں واضح طور دے اتے اک پیغام دتا ہے کہ عوام دے صبر دا جیہڑا مزید امتحان ہے نا، اوہ تسیں نہ لؤ۔ اوہناں دے صبر دا پیمانہ لبریز ہو چکیا ہے۔ جماعت اسلامی دا موقف ہے کہ حکومت نوں پٹرولیم مصنوعات دے اتے مزید جیہڑا ٹیکس ہے اور جیہڑی لیوی ہے، ایہہ عائد کرن دی بجائے عوام نوں ریلیف دینا چاہیدا ہے۔ اچھا، ویسے نا اس لفظ جیہڑا ایہہ ریلیف ہے نا، عوام ہن ایہہ سننا وی نہیں چاہندی نا۔ مطلب اگر کوئی بندہ کہوے کہ جی یہ کام ہم کر رہے ہیں عوام کو ریلیف دینے کے لیے، بھئی عوام دے فلاح و بہبود واسطے، تو عوام کہندی ہے کہ یار پلیز یار، دماغ مت کھاؤ یار۔ یہ بات ہم پچھلے 78 سال سے سنتے ہوئے آ رہے ہیں کہ ہمیں ریلیف ملے گا، سانوں تاں ریلیف دے نام تے آر وی نہیں ملیا۔ جماعت اسلامی نے بہرحال تازہ اعلان دے وچ سب توں زیادہ اہم جیہڑی ہے نا اوہ گل ایہہ کیتی ہے کہ اسیں اس احتجاج نوں گلی محلیاں تک لے کے جاواں گے۔ یعنی ایہدا مطلب ایہہ ہے کہ آؤن والے دناں دے وچ جماعت اسلامی مقامی سطح دے اتے احتجاجی سرگرمیاں نوں مزید وی تیز کر سکدی ہے اور عوام نوں براہ راست احتجاج دے وچ شامل ہون دی دعوت وی دے سکدی ہے۔ اور اگر ملک دے مختلف شہراں دے وچ احتجاجی جیہڑیاں سرگرمیاں نیں اوہ بیک وقت ودھدیاں نیں، تاں حکومت دے اتے قیمتاں دے وچ اضافے دے فیصلے دے اتے نظرثانی واسطے سیاسی دباؤ وی ودھ سکدا ہے۔ اور موجودہ صورتحال دے وچ حکومت دے سامنے بنیادی طور دے اتے دو ہی راہ نیں ویسے۔ یا تاں اوہ پٹرولیم قیمتاں دے وچ جیہڑا نا اوہ اضافے دا فیصلہ اوہدا دفاع کرے کہ اسی نہیں واپس لینا ایہہ فیصلہ، احتجاج دا سامنا کرے، یا فیر عوامی دباؤ گھٹ کرن واسطے قیمتاں اور اضافی لیوی دے معاملے دے اتے کوئی ریلیف دیوے۔ اور تہانوں پتہ ہے کہ ایہہ دونوں ہی گلاں کسے کھاتے چ حکومت نہیں لے کے آندی ہوندی۔ اوہ کہندی ہے کہ اسی دیکھدے آئے آں، ہمیشہ توں ایہہ ہوندا ہے، لوکی بولدے آ، نکلدے آ، فیر 4 دن بول کے تے گھراں نوں چلے جاندے آ۔ لیکن دوجے پاسے جماعت اسلامی نے وی واضح کر دتا ہے کہ اوہ صرف احتجاجی بیانات تک محدود رہن دی بجائے مرحلہ وار احتجاج اگے ودھاؤن دا ارادہ رکھدی ہے۔ اور ہن نظراں حکومت دے اگلے فیصلے اور جماعت اسلامی دی آئندہ دی حکمت عملی دے اتے ہے۔ اگر مذاکرات دے ذریعے مسئلہ حل نہ ہویا اور ملک دے وچ احتجاجی سرگرمیاں دے وچ مزید شدت آؤن دا امکان ہویا تاں حالات کس پاسے جان گے؟ ویسے حکومت جیہڑی ہے اوہ چاروں پاسے جکڑی پئی ہے۔ حالات کافی سنگین نیں ویسے حکومت واسطے۔ اوہدی وجہ ایہہ ہے کہ اک پاسے تاں جماعت اسلامی دا جیہڑا احتجاج ہے اوہ چلدا پیا ہے، اتوں کسان کہندے پئے آ بھئی تیار ہو جاؤ، تگڑے ہو جاؤ، اسی آندے پئے آں اور سانوں وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ دا استعفیٰ چاہیدا ہے، اس توں تھلے اسی گل نہیں کرنی ہیگی۔ 2 ستمبر دے وچ جیہڑا ہے نا اوہ پی ٹی I نے احتجاج دی کال دتی ہوئی ہے۔ یعنی ایہہ رولا جیہا جیہڑا نا اوہ کافی مشکل جیہا ہو گیا، معاملہ جیہڑا کشیدہ ہوندے پئے نیں، لیکن حکومت جیہڑی ہے اوہ ہجے تک ریلیکس جیہی نظر آ رہی ہے۔ اوہ کہندی ہے کہ بڑے بڑے شہروں میں ایسی چھوٹی چھوٹی باتیں ہوتی رہتی ہیں، کوئی بات نہیں، حالات ٹھیک ہو جائیں گے، اسی پہلے وی بڑا کچھ جھیل لیا ہے، ایہہ وی جھیل جھول لواں گے۔ لیکن پروگرام دا وقت ختم ہو گیا۔ تسی میرا پروگرام واہوا جھیل لیا ہے۔ اگلے پروگرام دے وچ ملاقات ہوئے گی، اودوں لئی اللہ نگہبان۔